اللہ نے فرمایا والذین معہو، اللہ نے فرمایا او جڑے نال نہیں صدیق ہوئے جڑا بچپن وچ بھی نبی دے نال، صدیق ہوئے جوانی وچ بھی نبی دے نال، ابو بکر صدیق ہوئے جڑا بڑھاپے وچ بھی نبی دے نال، صدیق ہوئے جڑا گھر وچ بھی نبی دے نال، صدیق ہوئے جڑا مسجد وچ بھی نبی دے نال، صدیق ہوئے جڑا بازار وچ بھی نبی دے نال، صدیق ہوئے جڑا ہجرت وچ بھی نبی دے نال، صدیق ہوئے جڑا غار وچ بھی نبی دے نال، صدیق ہوئے جڑا مزار وچ بھی نبی دے نال، لو بھی پپلی والا والے ہو میں نو پتہ چل جاوے گا کتنی تڑپ لے کے آئے ہو، تھوڑی سبحان اللہ نے میں نو دسنا ہے انجھتے میرے نبی دا سایہ کوئی نہیں، انجھتے میرے نبی دا سایہ کوئی نہیں، لیکن جڑا میرے نبی دا سایہ بن کے نال نال رہا ہے انہوں ابو بکر صدیق آخ دے سید الانبیاء محبوب کبریاء شافر الجزات تاجدار فتحہ باعث تخلیق کائنات بزم صدر کائنات نبی کرم شفیع معظم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذات پاک تبارک عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات گرامی ماشاءاللہ اب سب نو علم ہے کہ ماہ سیدنا صدیق اکبر جاری و ساری ہے اور اسی مہینے دی 22 تاریخ نو اسلامی مہینے دی یادگار ثانی سنینی اذ ہما فی الغار میرے نبی دا رفیق بچپن دا بھی یار، جوانی دا بھی یار، تے مزار دا بھی یار، صداقت بھی جدے ہوتے ناز کرتی ہے جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ انشاءاللہ آپ بھی کچھ سیرت طیبہ دا رنگ پیش کرانگے، تھوڑا جنہ تعارف سماعت فرماؤ، پھر میں جڑی آیت پڑھی ہوئی تھوڑا جنہ تشریح کراتے پھر اپنے موضوع نو بداما جدی دلال انشاءاللہ میں وقت دامن دے اندر اندے اگر لنگ کو سارج کرانگا۔ حضرت گرامی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا اصل نام عبداللہ، باپ دا نام ابو قحافہ اور ماں دا نام سلمہ ام الخیر۔ حضرت گرامی سدہ نام عبداللہ، آپ دا لقب صدیق تے عتیقہ دکھنیت آپ دا تھوڑا جنہ تعارف اور آخر دے ہوتے کہ ایک سرکار دی تقریباً 5 یا 6 اپنی اینا دی پچھو جا کے نسل سرکار دے نال مل دی، ماں بلو بھی سرکار والا مل دے تے باپ بلو بھی ماں نال مل دے۔ یہ آپ دی سیرت طیبہ کو جرانگے انشاءاللہ آج پیش کرانگے۔ میں آپ سب دے سامنے جو قرآن پاک دی آیات مبارکہ پڑھنا شرف حاصل کیتا۔ اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم، اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا بے شک انہ دے وچوں ایک جماعت نے انہ لوکاں نے الزام لگایا اور ایک بہت بڑا انہ نے الزام لگایا ہے۔ یہ اللہ نے انج کیوں فرمایا کہ انہ دے وچوں ہی الزام لگایا اور او جماعت انہ دی اپنی جنہ نے الزام لگایا، انہ دے وچوں ہی لوگاں نے الزام لگایا۔ یہ اللہ نے کیوں فرمایا اور ایدی وجہ پچھے تھوڑی بیان کرا، ایدہ شان نزول بیان کرا۔ توجہ میرے بعد رکھا جب میں انشاءاللہ گل دی بانڈ بڑھا کے تو انہوں گل دی سمجھ آ جائے گی، میں پچھے تھوڑی جی نگال لے کے آما۔ اے جنہوں نے الزام لگایا او کون نے؟ جنات الزام لگا او کون نے؟ اللہ نے اے دسیا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی بیٹی ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ
آپ دی سرکار دے نال شادی سارے معاملات تو بعد سرکار قافلہ جدو لے کے جاندے کسی لشکر تے جاندے کتنے بھی جاندے تے سرکار دی عادت مبارکہ سی کہ ہر لشکر دے نال ایک بیوی نو لازمی کھڑ دے جو لشکر دے نال بیوی نو قافلہ دے نال بیوی نو کھڑ دے تے بیوی نو کی میں کھڑ دے کیونکہ سرکار کی اتنیاں بیویاں نے تے سرکار جدو جان لگ دے تے کی کر دے کہ قرآ اندازی کر دے پنجابی چے کہہ لو کہ جی میں اسی پرچیاں پا کے نام واسطے ایک پرچی اٹھانیاں تے جیدہ نام نکلے انہوں اسی سلیکٹ کرنے ہیں انہی سرکار نے قرآن اندازی کی دی تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا نام نکلے سرکار نے انہوں نال لیا تے لشکر دنال چلتے جا رہے ایک مقام تے جا کے لشکر ٹھہریا اس مقام سے جدو لشکر ٹھہریا تے لشکر جدو ترندہ ویلا آیا نا کہ ات تو تھوڑی دیر پہلے اما عائشہ نو قضائے حاجت ہوئی آپ نو حاجت ہوئی اما عائشہ نو حاجت ہوئی پیشاب دی آپ پیشاب کرن واسطے اپنی ڈولی دے وچوں باہر نکلیا تے جا کے جاڑیاں دے اندر کہہ لو کھلے میدان تے جڑی بھی جگہ تے جا کے آپ پیشاب کرن واسطے گئیاں آپ جدو پیشاب کر کے واپس آئیاں تے آ کے ویکھدیاں نے کہ قافلہ چلا گیا ڈولی والے ڈولی اٹھا کے چلے گئے نے تے مینوں کلی نو چھڈ گئے اتھے دیر لگ گئی کہ اما عائشہ دا جڑا گلے وچ ہار سی نا او اتھے گر گیا تے آپ لب دیا وقت کافی بیت گیا جدی وجہ تو قافلہ چلا گیا ہن سوچن والی گل اے وے کہ جنہاں نے ڈولی اٹھانی سی جنہاں دی سرکار نے ڈیوٹی لگائی سی ایتھے سوال پیدا ہوندا کہ انہاں نوں پتہ نہیں چلیا کہ اے دے اندر اما عائشہ بیٹھیاں نے کہ نہیں بیٹھیاں خالی ڈولی دا کی بدن ہوندا ہے تے جدے اندر کوئی ہووے تے او دا کی بدن ہوندا ہے پتہ تے چل جاندا ہے نا لیکن انہوں نے کیوں نہیں پتہ چلیا مفسرین نے اس گل دی وضاحت کردیاں فرماتے ہیں کہ انہوں نے تا نہیں پتہ چلیا کہ تساں کتاباں دے اندر علماء دے کولوں سنیا ہوے گا پڑھیا ہوے گا کہ آپ دی عمر مبارک تھوڑی سی اتنی زیادہ صحت نہیں صحت کم ہون دی وجہ تو پتہ نہیں چلدا اٹھانے والے کہندے نے کہ سانوں پتہ ہی نہیں چلدا کہ آپ وچ ہے نہیں یا نہیں ہے اگر وچ ہون تے پھر بھی اتنا ہی وزن محسوس ہوندا ہے اگر نہ ہون تے پھر بھی اتنا ہی وزن محسوس ہوندا ہے اٹھانے والے چل گئے اما عائشہ وچ کلیاں رہ گئیاں ایک سرکار نے ایک صحابی ڈیوٹی لگائی ہوندی سی کہ سارا قافلہ جتھوں چلا جاوے تو بعد وچ اس جگہ تے آنا ہے مطلب کہ تو پیچھے رہنا ہے تیری ڈیوٹی اے میں کہ تو پیچھے رہ کے ویکھنا ہے سرکار نے اس صحابی دی ڈیوٹی لگائی ان او دی ڈیوٹی اے سی کہ جیڑا کافر دے پیچھے رہ جاوے کوئی سامان رہ جاوے کوئی چیز پیچھے رہ جاوے او دا کام سی او چیز چک کے لیا کے کافر والے نو دینا او صحابی دی سرکار نے اے ڈیوٹی لگائی سارا قافلہ اگے چلا گیا تے او صحابی پیچھے جدو آیا نا تے انہیں دیکھیا کہ اما عائشہ بیٹھی ہوئی نے انہیں اما عائشہ نو پہچان لیا سوال پھر پیدا ہوتا ہے کہ انہیں اما عائشہ نو ویکھ کے ملیا تے انہیں تا پہچانیا کہ جدو پردے دا حکم نسی آیا انہیں اما عائشہ نو ویکھیا سی تے ہن پردے دی حالت وچ انہیں اما عائشہ نو پہچان لیا آپ فرما دیا نے کہ میں اودے کول آئی میں بیٹھی ہاں تے او میرے کول آیا تے انہیں آ کے پوچھا کہ تسی عائشہ ہو آپ نے فرمایا میں کہ ہاں جی تو علاوہ ہاں تو علاوہ نام تو علاوہ میں کوئی لفظ نہیں استعمال کیتا کوئی کلام نہیں کیتا کوئی گفتگو نہیں کیتی انہیں منو پکڑیا تے منو اپنے نال سوار کر لیا تے اسی رل گئے کافر دے نال اب فرما دیا نے کہ ہن اوتھوں میں گئی کار جدو کار گئی لوکاں نے پیچھے الزام لگا دیتا انہاں دا اپنا رشتہ دار بھی نال اور بھی کچھ منافق جنہاں نے گل اچھالی کچھ اپنے بھی نال لاگے گلاں دے وچ آ گئے
اما عائشہ دے اتھے الزام لگان دی کوشش کی تھی کہ انہاں نے ماذ اللہ برائی کی تھی اس نوجوان دے نام، لیکن اما عائشہ نے اس گل دی خبر نہیں، کیونکہ وہ اپنی اماں دے گھر نے، اپنے باپ دے گھر نے، صدیق اکبر دے گھر دے وچ نے۔ آپ فرما دیا نے کہ میں بیمار ہاں تے سرکار آندے نے تے بیٹھ کے چلے جاندے نے، حال پوچھدے نے، گل نہیں کردے۔ اگے سرکار دی عادت مبارکہ اے ہوندی سی جدوں بھی آندے سن نا، حال بھی پوچھدے سن تے گل بھی کردے سن، کلام بھی کردے سن، پھر جاندے سن۔ میں محسوس کیتا کہ جیویں سرکار میرے تو ناراض نے نا، ان سے سرکار حال پوچھ کے تے چلے جاندے نے، گل نہیں کردے۔ جن نے الزام لگایا او دا نام مسطا ہے، اے آپ دا رشتہ دار ہے، کزن بھی سی۔ تو سیدنا صدیق اکبر انہاں دے گھر منتھلی راشن بھی بھیج دے سن، مہینہ انہاں دے گھر لگایا ہویا سی کہ او بڑے مارے سن، سیدنا صدیق اکبر انہاں دی مدد بھی کر دے سن۔ حضرات گرامی ہن او مسطا نے الزام لگایا، مسطا دی ماں ایک دن اما عائشہ دے نال باہر گئی نا پیشاب کروان، اما عائشہ نو آخر کہنا تینوں کسے گل دا پتہ ہے؟ آکھا جی مینوں کسے گل دا نہیں پتہ، کی ہویا ہے؟ او مسطا دی ماں بول کے آخر دی کہ تیرے اتے الزام لگایا گیا ہے کہ تو بدکاری کیتی۔ آپ نے انہی گل سنی نا کہ آپ رون لگ پئیاں کہ میرے اتے الزام لگایا، میں تے ادھے تو علاوہ ہاں تو علاوہ کوئی کلام نہیں کیتا، کوئی گد نہیں کیتی، کچھ آکھیا نہیں، میرے تے الزام لگا دیتا ہے۔ کنے کنے الزام لگایا، مسطا دی ماں نے دسیا کہ فلاں فلاں منافقہ نے نال رلیا تے انہاں دے نال کچھ اپنے بھی رل گئے، سارے ہم دسیا کہ انہاں نے الزام لگایا ہے۔ اما عائشہ روندیاں روندیاں گھر آئیاں، سیدنا صدیق اکبر نو پتہ چل گیا تے صدیق باپ دی صدیق بیٹے بھی روندی ہے تے سیدنا صدیق اکبر بھی پریشان نے۔ تھی دا غم، تھی تے الزام لگا، جڑا سچائی دا امام ہے، صداقت دا امام ہے، او دے تے الزام لگا ہے تے باپ تے کی بیت دی ہوئے گی، اس بیٹی تے کی بیت دی ہوئے گی، اور نبی نو لوکھا نے گلہ کی دیاں، اور نبی تے کی بیت دی ہوئے گی۔ جو تو سیدنا صدیق اکبر ہوئے نا پریشان، اللہ کیتا قرآن نازل پڑھا، میں بھی قرآن دے تو سی سبحان اللہ بولو تے جیڑا انہاں نے الزام لگایا، اللہ نے اودا کیویں جواب دیتا تے میں اج سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کرنی ہے۔ تے ایک باری گج کے بولو قرآن دے نام تے سبحان اللہ، ایک باری پھر گج کے بولو سبحان اللہ۔ انہوں ویکھیا جے اللہ نے صدیق نو کیویں خوش کیتا، اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے ارشاد فرمایا ان الذین جاؤوا بالإفك عصبة منکم، اللہ نے فرمایا انہاں دے وچوں ایک جماعت جن نے الزام لگایا ہے، جن نے بڑا بڑا الزام لگایا، انہاں دے وچوں ایک جماعت اللہ نے قرآن پاک دے وچ 18 سپارے دے وچ 11 نمبر آیت دے وچ اللہ نے فرمایا انہاں نے الزام لگایا ہے، انہاں نے الزام لگایا ہے سیدنا صدیق اکبر دی بیٹی پاک ہے، انہیں کوئی ایسا کام نہیں کیتا، اساں عرض کیتی یا اللہ ایتھے تے نبی بھی موجود ہے، ایتھے تے صدیق بھی موجود ہے، ایتھے تے اہل بیت والے بھی موجود نے، ایتھے تے سارے موجود نے، یا اللہ گواہی تو کیوں دیتی ہے؟ اپنے نبی کو نبی کوئی دوا سکنا ہے، صدیق دے کو نبی گواہی دوا سکنا ہے، یا اللہ آپ گواہی کیوں دیتی ہے؟ یا اللہ نبی تے الزام لگا، زلیخا لے کے یوسف علیہ السلام نو اندر 7 کمریاں دے وچ گئی، آپ چھوٹ کے باہر آ رہے، دروازے تے ہاتھ رکھ دے، دروازہ کھلدا جا رہے، یوسف علیہ السلام پھر دروازے تے ہاتھ رکھ دے نے، 7 دروازے کھل گئے نے، زلیخا نے پیچھوں پکڑے آئے، قمیض پھٹ گئی ہے، اگو زلیخا دا خامد عزیز مصر آ گیا ہے، انہیں دیکھیا تو زلیخا بدل گئی، انہیں رنگ بدل گیا، انہیں شال چلی، آکھے عزیز مصر آج جڑا یوسف ہے انہیں
نے میرے نال بدکاری دا ارادہ کیتا ہے حالانکہ زلیخا نے خود کیتا سی یوسف علیہ السلام تے الزام لگا چھوٹے جے بچے نے گواہی دیتی تے بچہ آنکھدا عزیز مصر جے آپ دی قمیض اگوں پھٹی ہے تے سمجھ یوسف علیہ السلام قصوروار نے جے قمیض پچھوں وٹی ہے پھر مننا پوے گا زلیخا جھوٹی ہے یوسف علیہ السلام سچے پھر یوسف علیہ السلام سچے نہیں عزیز مصر نے دیکھیا قمیض پچھوں پھٹی ہے پتہ چلیا نبی دے الزام لگا گواہی چھوٹے جے بچے نے دیتی تو نبی دی ماں دے الزام لگا مریم علیہ السلام نے عیسیٰ علیہ السلام نے لکھی آئے لوگ آیا تیری تے شادی بھی نہیں ہوئی اے بچہ کتھوں لکھی آئی ہے آکھیا میں نہیں بولنا بچہ بولے بچہ بولے گا لوگ آکھیا پہلے دن دا بچہ کیویں بولے گا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا انی عبداللہ آتانی الکتاب اللہ دے نبی نے آکھیا میں اللہ دا بندہ اللہ نے میں نبی بنایا ہے پہلے دن دا بچہ ہے ماں دی گود ہے ماں دی گواہیاں پیا دیندہ پہلے دن دا بچہ ماں دیا گواہیاں پھیا دیندہ ہے اساں عرض کی دیا اللہ نبی تے الزام لگا بچے کو نہ گواہی نبی دی ماں تے الزام لگا تے نبی تے کو نہ گواہی ایتھے تے صدیق دی بیٹی تے الزام لگا ہے نبی دی بیوی تے الزام لگا ہے یا اللہ گواہی آپے کیوں دیتی یا اللہ نے فرمایا صداقت تاجدار دی بیٹی تے الزام لگا ہے صدیق دی بیٹی تے الزام لگا ہے تے مینوں رب نو سچے دی بیٹی دیاں گواہیاں دینیاں پے گئیاں نبی تے الزام لگا تے گواہی بچہ دو تے نبی دی ماں تے الزام لگے تے نبی پہلے دن دا بچہ گواہیاں دے رہا تھا نالے اپنی نبوت اعلان بھی پیا کر دیا پہلے دن دا بچہ عرض کی تھی یا اللہ اتھے نبی دے کولو گواہی دوا لئی اتھے نبی دے الزام لگا تے بچے دے کولو گواہی دوا لئی یا اللہ اتھے نبی دی بیوی تے الزام لگا ہے یا اللہ صداقت دے تاجدار دے بیٹی دے الزام لگا ہے سچیاں دے سچے دے بیٹی دے الزام لگا ہے تے آپ پہ کیوں گواہی دیتی نبی بھی موجود صحابی بھی موجود تے صداقت دا تاجدار جڑا جو زبان دے وچوں نکل جاوے رب پورا کر دیندا ہے وہ بھی موجود ہے آپ پہ گواہی کیوں دیتی فرمایا دسنا چاہنا جڑا سچیاں دا امام ہوئے او دی بیٹی تے لگے الزام پھر میں نے رب نو خود گواہیاں دینیاں پہنڈیاں میں نے رب نو خود گواہیاں دینیاں پہنڈیاں حضرات گرامی تے بجو فرماؤ آؤ ہن میں چھوڑا جنہ ہن کانوں تورا سیدنا صدیق اکبر دی اماں آپ نہ ہوں دعا مانگ دیا نے رب جڑا پتر دیندہ کہ پتر فوت ہو جاندہ بچپن دے حضرت ابو بکر صدیق تو پتا جنہ بھی بچے ہوئے سارے بچپن دے بچے فوت ہو جاندہ ماں دعا مانگ دیا یا اللہ میں نے پتر دے یا اللہ میں نے پتر دے تا پتر بھی انجدہ جے زندگی لمبی ہو انجدہ پتر نہ دے میں جڑا بچپن بیچی لے نبی میرے کو اس پتر دے کتے میاں صاحب دے کولو نہ ترجمہ کرا دے وہاں اچھا بولو میاں صاحب رحمت اللہ علیہ قدم اٹھائی تا فرما دینے سکھ پتران دی سکھ پتران دی اے بے ڈاڈی ہوں دی تے کہندے لوگ سیانے نبیاں بھی منگے اے میواتے نبیاں بھی منگے کر عزیر بہانے
واسطے نبیاں بھی منگیا رب حبلی من الصالحین اے میں واسطے نبیاں بھی منگیا کر کر ادھر بہانے آپ دی اماں ام الخیر حضرت سلمہ عرض کر دیا نا یا اللہ پتر دے نا منو زندگی والا ہی ہوئے لمبی زندگی ہوئے منو او پتر دے تے ہاتھ میں گیا بیچ آواز آئی پریشان نہ ہو تینو پتر دمانگے تے انجی دا پتر دمانگے زندگی دیاں گلہ کرنی ہے او دے زندگی انہی ہوئے کہ جنہی میں اپنا یار دے زندگی رکھی ہے میرے یار جنہی میں زندگی ہوئے گی حضرات گرامی آپ دی بلادت ہوگی چلن دے قابل بولن دے قابل ہوگے باپ نے انگلی تو پکڑیا اپنے بوت خانے لگا انہیں یاد رکھا جائے کہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے کہ بچپن دے بچے بھی کدھا شراب نہیں پیتی جو تو شراب جائز سی او تو بھی نہیں پیتی پوچھیا گیا کہ تجھے شراب کیوں نہیں پیتی آپ فرما دینے کہ ایک دن میں دیکھیا کہ ایک نشئی نشہ دے ویچ شراب دے نشہ دے ویچ دت ہو کے آ رہی آئے گلی دے ویچ تے کدے مٹی کھا رہا کدے گارا کھا رہا انہوں اپنی ہوش ہی کوش تے میں نے گوارا ہی نہیں ہوا کہ انسان ہو کہ انجی دے کام کرے میں تاں کدے شراب نہیں پیتی باپ لے گیا بوتا کھانے بچپن دے بیچ کہ جا پترا بوتا کھانے چلا میرے ڈال تینو معبود اپنا بخاما تینو اپنا خالق بخاما جدی اسی عبادت کرنے ہیں باپ نے پکڑیا نہ تے لے گیا ڈال تے جا کے آکیا تیرا بوتی تیرا خدای تے جو لڑنی روٹی لڑنی کپڑے لڑنی اے دیکھو تو نہیں باپ نے اتھے رکھیا تے چھڑ کے آ گیا تے سیدنا صدیق اکبر بوت والا بے کیا آخ دینا تو جے خدا ہے میں نے پوکھ لگی دینا میں نے روٹی کتوں ملتے بول کے آخ دینا جے تو خدا ہے میرا باپ کہنا تو کپڑے دینا دے میں نے کپڑے تے بوت چو کوئی آباد نائی تے گسا چھڑ گیا تے گسا دنال گھٹا پتھر پکڑیا تے اتنا ماریا مار کے اس بوت دے چورا بنا دیتا آپ ٹورے ٹورے گھاڑا ہے نا تے باپ نے پتا چلیا تے باپ نے پکڑ کے ڈانٹیا باپ نے پکڑیا ماں دیکھو لے کی آگے ماں نو آخ دینے انو سمجھا میرے بت نو توڑے آیا ہے ساڑھے بتان دی بے حرمتی کرے آیا ہے انو سمجھا دے تے ماں مسکرا کے آخ دیا نا تو تے اج دیا گلہ کرنا ہے اے جیدو میرے شکم اندر سی اے جیدو میرے پیٹ میں سی جیدو دنیا تے نسی آیا تے میں بتان دی عبادت کرنا باس جکنی سا تے میرے پیٹ میں آکڑ جاندہ سی اے منو عبادت کرنا سی دیندہ تے تو کی گلہ کرنا ہے انہیں تے منو او تو عبادت نہیں کرن دیتی او تے بُتّا نے قریب نہیں جان دیتا تے آج کی میں جا سکدا جڑا بچپن دے وچ ماں دے شکم دے وچ ماں نوں نہیں پتاں کو جان دیندا تو آپ کیویں جا سکدا او کیویں جا سکدا ہے حضرات گرامی تو بجو فرمایا جی میں گل ایک ساتھ نال جلدی نہ دل کردا چکے گلاں سنا کے جاواں سیدنا صدیق اکبر ہن میرے نبی دے بچپن دے یار بچپن وچ بھی میرے نبی دے نال میرے نبی دے نال جے آکھو تے پرید دی گل نہ سنا تے ماں اسی بولے ہی نہیں تے میں بڑی بڑی گل سنا لینی سی نہیں دل تے نہ بولو سبحان اللہ اچھا دل وچ ہے رانا صاحب میں اکثر ویکھے میرے استاد گرامی بھی کہندے نے میں پریکٹیکل کر کے ویکھیا کہ مولوی تقریر کردے نا بڑا جنہ ہنگارا لے لے میں تے نال دے نوں کونی مار کے آکھدے نے اج گیا ہی مولوی تے اسی کہیے نا بولو سبحان اللہ تے ایڈے سونے دل چ گا تے انج کریا کرو جے آپ سور وچ آیا کرو تے پھر مولوی سور وچ آندا ہوندا ہے جے عشق دے وڑے وچ جانا ہوے نا تے پہلے آپ دل نوں عشق بناؤ تے وچ عشق مصطفیٰ دی لہر بناؤ سلطان باہو نے فرمایا نا دل دریا سمندروں ڈونگے کون دلاں دیاں جانے ہو جدو دل دریا ورگا ڈونگا ہوے وچ عشق مصطفیٰ دی لہر ہوے تے آپ ہی سبحان اللہ نکل جاندی ہے ایک باری ہاتھ چوک کے زور لا کے بولو سبحان اللہ اے تسی بھی سارے سجے کھبے دیکھو جڑا ہاتھ نہیں چوکدا اونوں کراؤ نا سہارا تے اونچا جہا ہاتھ چوک کے بولو سبحان اللہ
میں گل کرن لگا نال دی بچپن وچ بھی میرے نبی دے نال لو بھئی عشق دا جملہ لگا بیان کرنا تے جے تانوں گل دا آوے نا مدد ایک کسی زبان خاموش میں رہے گج کر سبحان اللہ دی آواز آوے اللہ نے فرمایا والذین معه او جڑے میرے نبی دے نال نے او جڑے نال نے او نال کہنے اللہ نے فرمایا والذین معه اللہ نے فرمایا او جڑے نال نے صدیق جڑا بچپن وچ بھی نبی دے نال صدیق ہوے جوانی وچ بھی نبی دے نال ابو بکر صدیق ہوے جڑا بڑھاپے وچ بھی نبی دے نال صدیق ہوے جڑا گھر وچ بھی نبی دے نال صدیق ہوے جڑا مسجد وچ بھی نبی دے نال صدیق ہوے جڑا بازار وچ بھی نبی دے نال صدیق ہوے جڑا ہجرت وچ بھی نبی دے نال صدیق ہوے جڑا غار وچ بھی نبی دے نال صدیق ہوے جڑا مزار وچ بھی نبی دے نال لو بھی پپلی والا والے ہو مینوں پتہ چل جاوے گا کتنی تڑپ لے کے آئے ہو تھوڑی سبحان اللہ نے مینوں دسنا ہے اونج تے میرے نبی دا سایہ کوئی نہیں اونج تے میرے نبی دا سایہ کوئی نہیں لیکن جڑا میرے نبی دا سایہ بن کے نال نال رہا ہے انہوں ابو بکر صدیق آخدے جتے میرے نبی دا سایہ کوئی نہیں ان کے صدیق بچپن بچ بھی جوانی بچ بھی بڑے پہ بچ بھی گار بچ بھی بازار بچ بھی مسجد بچ بھی تے اج مزار دے بچ بھی میرے نبی دے نال ہے الحمدللہ میں اپنی اکھ دے نال اپنی گناہگار اکھ دے نال حضرت سیدنا صدیق اکبر دی تربت ویکھی آیا وا الحمدللہ انہاں تے زیارت کرن دا منوں الحمدللہ شرف حاصل ہویا تے رج رج کے انہاں تے بھی سلام پڑھیا اللہ کرے تسی بھی جاؤ حضرات گرامی او جڑا میرے نبی دے نال ہے جرانہ لگ گیا جبان ہو گئے اللہ نے نبوت تو کچھ دیر پہلا ابو بکر صدیق نے ہن ملک شام دا تجارت دا سفر شروع کیا یاد رکھا جائے کہ آپ بہت بڑے تاجر سن بہت بڑے آپ تجارت واسطے ملک شام گئے ملک شام جان دیا نا رات پہ گئی تر رات اندھیری بارش کہ لوگ طوفان آ گیا باہر اوپن تے رہن دی جگہ اپنے اپنے جڑے نال غلام وغیرہ یا جڑے بندے آئے سن انہاں نے آکھیا کہ جاؤ بے کہ قریب تے کدے کوئی رہن دی جگہ ہے بھی محفوظ اور وہ کیا ہے آکے عرض کی تھی حضور آپ بالکل نالی نا ایک عیسائیاں دا گرجا اتھے ایک پادری ہے تو وہ گرجے دے بچے رہنو جگہ ملو سکتی آپ گئے تو اتھے آکے دروازہ کھڑکایا تو گرجے دے جڑا پادری دا اگر نوکر سی نا انہوں دروازہ کھڑیا آخدہ جی کڑے کام آئے ہو آکھا جی رات کافی پہ گئی تو بڑی دوروں آئے ہیں دل کرتے کر رات گزار لئیے تو صبح اسے چلے جاؤں گے اپنے ملک شام دے سفر دے روانہ ہو جاؤں گے آپ نے اتنی گالی کتی نہ تھے او آخدہ ہے تسی چلے جاؤ میرے پادری نے نا تو انہوں رات رہن دی جگہ نہیں دینا آپ بولے کہ آخدہ جی کیوں نہیں انہیں رہن دینا آخدہ جی ایک انجی کچھ دیر پہلے پادری نے ایک بندے نے رات رہن دی جگہ دیتی تو انہیں ایسا ہی اتنے حرکت کی تھی کہ پادری دی عبادت میں بیچ خلل پہ گئی انہیں اس بعد کسی نے اجازت نہیں دیتی کہ تسی اتنے رات رہو کہ تو انہوں بھی نہیں ملی تسی بھی چلے جاؤ آپ نے اتنی گل سنی تک ترن لگے تھے آکھے جا کے اپنے پادری میں میرا پیغام دے کے آ کہ میں ٹر چلے آؤں کہ انہوں جا کے کہہ کے آ کہ سارے ایک جیسے نہیں ہوتے اے سارے او دے ورگ نہیں تیرے کو کی گارنٹی ہے کہ اسی تیری عبادت وچ خلل پا کے جاواں گے تیرے کو کی گارنٹی ہے کہ اسی تے بدکاری کر کے جاواں گے اسی ٹر چلے گئے تو جا انہوں میرا پیغام دے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیغام دے کر ٹرن لگے حج کلمہ نہیں پڑھیا پادری کو پیغام گیا کتابہ دے اندر ملا تقریباً 400 سال اس پادری دی عمر ہے پادری دیاں باواں آ جڑے پر بٹے نا لٹک کے دیاں اکھاں دے اوتے آ گئے نے کسے نو ویکھنا تے انج کر کے اپنے پر بٹے چک دے تے پھر ویکھیا جاندا ہے پیغام ملیا کہ انج بندہ کہہ کے گیا جدوں پادری نے سنیا نا کہ تیرے کو کی گارنٹی ہے کہ اسی بدکاری کر کے جاواں گے انہیں کہا انہیں جا کے پوچھ گیا تیرا نام کی ہے نوکر دوڑدا گیا جے میرا پادری کہتا تواڈا نام کی ہے آکھیا انج ماں نے نام عبداللہ رکھیا تھا لیکن لوکی مینوں ابو بکر صدیق کہندے نے
ٹورے ٹورے واپس آئے جی کہتا ماں نے نا عبداللہ رکھا ہے تو لوگ میں ابو بکر صدیق کہتے ہیں. آپ نے جو اتنی گل فرمائی اس پادری نے پتہ چلیا تھا. پادری آخدہ جنہوں پوچھ گیا دوڑ کے جا کچھوں آیا ہے. نوکر آگے آخدہ جی میرے پادری پوچھ رہے ہیں کہ تسی کچھوں آئے ہو. آکھیا جی اسی مکہ دے بچوں آئے ہیں. پادری آخدہ جا پھر انہوں پوچھ گیا او مکہ جڑا دو پہاڑیاں درمیان انہیں آکے عرض کی تھی. آپ فرما دے رہے کہ ہاں جڑا دو پہاڑیاں درمیان آپ نے اتنی گل کی تھی. پادری آخدہ ہے انہوں بلا کے لیا ابو بکر صدیق نے لے کے آئے کول. آپ نے کول آکے سلام کی تھی نا تے پادری نے انج کر کے اپنی باما اپنے پر بٹے چکے تو چک کے انہیں سلام دا جواب دیتا. تے پادری بول کے آخدہ ہے دست والا نام کی ہے. آپ بول کے آخدہ نے مانے نا عبداللہ رکھیا ہے لیکن لوگ میں نو صدیق آخدے نے لوگ میں نو ابو بکر آخدے نے. آپ بول کے آخدے نے نام عبداللہ ہے لوگ ابو بکر آخدے نے. پادری بول کے آخدہ دسو کتھوں دے رہنے والے ہو. بول کے آخیا میں مکہ دے رہنے والا ہوا. پادری آخدہ جڑا دو پہاڑیاں دے درمیان آپ نے فرمایا ہاں دو پہاڑیاں دے درمیان کتھے چلے ہو. ملک شام دی جارد کرنے واسے جا رہے ہیں. آپ نے وائنی گل فرمائی اور پادری نے جا کے پرانا جا صندوق کھولیا وچو ایک پرانی جی کتاب کھولی وہ دے تو کٹا چاڑے آؤ. لو بھی توجہ میرے والے رکھیا دے نقشہ کھچن لگاوا ضرور آ جاوے گا. پادری نے پرانی جی کتاب کھولی انج کتاب کھول گئے ہاتھ بن کے آخدہ جن راز نہ آیا وہ ایک آخری سوال پوچھا. آپ نے فرمایا پادری میں رات گزارنا آیا ہوں میرا کلو انہیں سوال پوچھنا ہے رات رہن دینا ہی کہ نہیں دینا. آخدہ او پادیاں گلانے ایک آخری سوال اجازت دے دو. آپ نے اجازت دے دی تھی. پادری کدے کتاب کھولی آنکھیں اپنے پیڑ تو کپڑا ہٹاؤ. آپ نے پیڑ تو کپڑا ہٹایا. آپ نے پیڑ تو ایک نشان لو بھی پپلی والا والے ہو. پادری کتاب کھول کے کدے کتاب والے ویکھدا ہے کدے صدیق والے ویکھدا ہے کدے کتاب والے ویکھدا ہے کدے صدیق والے ویکھدا ہے. آخدہ آخری سوال تو تے اوئی ہے ابو بکر آخدہ نے میں گو کولا. آخدہ آخری سوال اس بعد سوال نہیں کرانگا. پپلی والا والے پادری بول گئے آخدہ ہے ابو بکر میں نو سجی دسی وہ تیرا یار کوئی محمد بھی ہے. پادری بول گئے آخدہ میں نو سچی دسی تیرا یار کوئی محمد بھی ہے اور تیرا بچپن دا یار کوئی محمد بھی ہے ہی. آپ بول کے آخدہ تینوں کنوں دسیا کہ میرا یار محمد ہے. تینوں کنے دسے آئے تینوں کی میں پتا کہ میرا یار محمد ہے. دس میں نو کی میں پہچاننا ہے میں نو کی میں جاننا ہے تیرا یار محمد ہے بے کہ نہیں. آپ نے فرمایا ہاں میرا یار محمد ہے بے. او قریشیاں دا پتر ہے کعبے دے متولی دا پتر ہے. یار کڈے کچھ نصیب ہون گے کعبے دے متولی دے پترے دا یار ہے. تے پادری نو آخدے میرا دا یار ہے نہیں تو میں نو کی میں جاننا ہے. تو میرے پیڑ تو کپڑا کیوں ہٹا کے نشانیاں پہ آویکھنا ہے تو نالے کہنا تو ہوئی ہیں. میں نو سچی داسا میں نو کی میں جاننا ہے. میں نو سچی داسا میرا یار نو کی میں جاننا ہے. اچھے صداقت دے بچے تو رہنا ہے اچھے تے میں کدھے کسی نو دسے نہیں کہ میرا یار ہے تو کی میں جاننا ہے. پادری ہاتھ بن کے آخدہ ہے تو پوچھنا کی میں جاننا کی میں جاننا ہے. اللہ نے آسمانی جنیاں بھی کتاباں نازل کتیاں نے تو رہ زبور انجیل انہاں تیناں کتاباں دے وچ اللہ نے جیتے اپنے یار محمد دا ذکر کیتا ہے نال تیرا بھی ذکر کیتا ہے. جتے
جتھے اللہ نے اپنا یار دا ذکر کیتا ہے نا نال نال تیرا بھی ذکر کیتا ہے تینوں کیڑا نہیں جاندا اے پوچھ تینوں کیڑا نہیں جاندا تو آکھنا میں تینوں کیویں جاننا او تینوں تے سارے جاندا جنہاں نے آ کتاباں پڑھیاں ہویاں نہیں آ کتاباں پڑھیاں ہویاں نہیں اس کملی والے تو صدقے نہ جائیے ابو بکر صدیق نے جرانا نہ جایا بچپن وچ تے بچپن دے وچ جدوں آ کے جوانی ہوئی اودوں تو پہلے ہی بشارتاں ملنیاں شروع ہو گئیاں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آکھیا نا تینوں تو سارے جان دینے تینوں سارے جان دینے تو تو نبی دے نال دا ہے پتہ چلا جڑا نبی دے نال لگے تے لوگ او دا بھی حیا کردے نے لوگ او دا بھی ادب کردے نے اللہ تے نبی حضرت نوح علیہ السلام نے تقریباً 950 سال تبلیغ کی تقریباً 950 سال تبلیغ کی دل کیتا کہ اج ویکھا نا میرے کنے امتی بنے 950 سال تبلیغ کرن تو بعد جدو اپنے امتیاں والے ویکھیا تے 80 امتی بنے جنہاں دے وچ 8 اپنے گھر دے تے 72 باہر دے 950 سال تبلیغ تو بعد 80 امتی بنے کملی والے تو صدقے نہ جائیے کملی والے دے کول تقریباً مقام تعین تے 80 قیدی بنے میرے نبی نے معاف کر چھڑا فرمایا جاؤ تو میں آزاد کیتا وہ 80 دے 80 آ کے مڑ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے کوئی انہاں 950 سال تبلیغ کیتی تے 80 بنے امتی میرے کملی والا دی ایک ہی معافی تے 80 قیدی بن گئے ایک ہی معافی تے 80 غلام بن گئے نوح علیہ السلام ہے ایک گال دس لگا جدو آپ اللہ نے انی گال آکھی نا یا اللہ میں محنت کر کر کے تھک گیا ہوں 80 غلام بنے نے 80 امتی بنے نے تو دعائے زر بدوانی میں کہتا دعائے زر کیتی آپ نے دعا کیتی پنجابی دے وچ آکھاں تو میرے استاد گرامی کہنے انہوں نے اللہ نے فرمایا اللہ دے گرد کیتی یا اللہ سواگا ہی پھیر دے سارے انو مار دے سارے انو ختم کر دے عذاب نازل فرما عذاب نازل فرما یا اللہ عذاب نازل فرما اللہ نے فرمایا فلانے دن عذاب آنا بارش دا سیلاب دا پانی دا سارے ڈب جان گے تو یا اللہ جڑے آپ میرے 80 نے انہاں دا کی بنے گا انہاں دا کی بنے گا اللہ نے فرمایا ایک کشتی بناؤ او دے وچ انہاں نوں سوار کر لیا تے ایک بچ جان گے باقی سارے ڈب جان گے ایک اور میٹھی جی گل سنا دے میں کشتی بنان دے تفسیر نعیمی دے اندر مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ لکھ دینے کہ جدو آپ کشتی بنا لگے نا تے لمبے لمبے درخت لمبے لمبے انہاں آپ کیمیں اتار دے تے کیمیں کر دے آپ نے ویکھو تے اتنا نوجوان تے اتنا طاقتور تے اتنا لمبا آدمی سی کہ ایک وقت دیاں 100 روٹیاں کھاندا سی آپ نے انہوں آکھا کہ تینوں میں رجا کے ایک ٹائم دی روٹی کھواواں گا جے تو میرا کام کر دے ٹھیک ہے جی غلط ہے ہوگی انہیں درخت چیرے پھٹے بنائے بنا کے دے دیتے آپ نو آکھتا جی لے آؤ روٹی آپ نو دے سامنے ایک روٹی رکھ چھڑی آکھتا ہے یا نبی اللہ تُس میرے نا مزاح پہ کر دے ہو تو انہوں نہیں پتا کہ میں 100 روٹیاں کھانا تُسی ایک رکھ چھڑی آپ نے فرمایا تیری میری گل ہوئی ہے رجا کے کھوان دے تینوں نے جا کے میں کھواواں گا تو پڑھ ایک روٹی تو جو میں آکھاں گا میں پڑھ آپ نے فرمایا پڑھ بسم اللہ الرحمن الرحیم انہیں بسم اللہ پڑھی تو ایک روٹی جنال 100 روٹیاں کھانا والا کھاج گیا ہے پتہ چلے اللہ دا نام لے کہ کوئی بھی کام کرو اللہ سونا برکت وچ نازل فرما لیتا ہے پھٹے پڑھ کے سیوں کو لگ جاندی ہے روزانہ کام کر کے چلے جاندے نے رات میں سیوں کو لگ جاندے صبح تک پھٹے ختم پھر روز محمود پھٹے ختم ایک دن عرض کیتی یا اللہ اے دا کی حل کرنا اللہ نے فرمایا جے چاندے پھٹے سلامت رہن ایک کام کرو اینا پھٹیاں دے 4 حصیاں دے ایک پھٹے میں لکھو ابو بکر صدیق ایک تے لکھو عمر فاروق ایک تے لکھو عثمان غنی ایک تے لکھو مولا علی ایک تے لکھو علی 4 یاراں دا نام لکھ دے وہ پھٹیاں نوں سنوک نہیں لگے گی سیوک نہیں لگے گی پھٹے بچ جان گئے 4 یاراں دے نام لکھے پھٹے سلامت رہ گئے اج نبی دا کلمہ پڑھنے والیا میرے نبی دے یارانو من انہاں دا نام مرن لگیا کفن تے لے کے قبر وچ لے جاویں اوتھے سیوک نے پھٹے نہیں کھادے ایتھے انہاں دا نام لکھے گا قبر دے کیڑے وی تینوں نہیں کھان گے
بار ہونے بولو سبحان اللہ. حضرات گرامی اللہ دے نبی نے جدو انہیں کام کیتا تے بچ گئے پھٹ کشتی بن گئی سارے تباہ وہ اسی بچ گئے. وہ مڑ آؤ واپس پھر بابے نے آکھیا تینوں تھوڑا نہیں جاندہ تٹور چلے آئے نا تو میرا نبی نے پیغام نہیں دے دیندہ. نبی نے میرا ایک آخری پیغام دے دے. کیڑا پیغام ہے؟ پادری بول کے آخر ابو بکر ہے جدو نبی دکھل جامے گا نبی نو جا کے عرض کی بھی سونیا میں جڑا پادری اتھیا جڑا وہ گرجا بنا کے بیٹھا ہوا سونیا میں عبادت واسطے نصیب بنایا میں کتاباں دے وچ پڑھیا سی کہ تسی اتھوں لنگ کے جانا ہے سونیا تیریاں راواں وچ بیٹھا سونیا تیریاں یوڈیکاں دے وچ بیٹھا سونیا کھڑے ویلے آ جاویں تیرا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں سونیا زندگی دا کوئی پتہ نہیں سونیا کھڑے ویلے مر جاواں سونیا ایک عرض کرنا وا میں پہلے ہی تیرا کلمہ پڑھ ٹر چلے آواں تیرا کلمہ پہلے ہی پڑھ چلے آواں ایک آخری سوال کرنا وا سونیا جدوں کل قیامت دا دن آ جاوے جتھے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میرا بھی نام لکھ لیا عرض کیجئے سونا جتھے اپنے غلامہ دا نام لکھے نا وچ میرا بھی نام لکھ لیا دے. اختصار نہ عرض کرا سیدنا صدیق اکبر صبح ہوئی تے واپس گھر جاندیاں نو کملی والے نبی نے اللہ نے نبوت بھی کر چھڑیا اللہ نے نبوت بھی کر چھڑیا کہ میں اللہ دا آخری نبی تے او دا رسول اللہ نے نبوت ہو گیا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے تے ابو جہل کمپنی میں آئے تے آکے آخدے نے ابو جہل تیرے یار نے پتہ کیا کیا تینوں پتہ ہے میں نہیں پتہ میں تجارت واسطے گیا اس ملک شام کیا کیا ہے ابو جہل بول کے آخدہ 10 جیڑا بندہ آکھے کہ آج جیڑے سارے بوت نے آج جیڑا خدا نے اے جھوٹے نے جیڑا رب نظر ہی نہیں آندہ وہ ایک سچا خدا ہے انج ہو سکتا ہے 10 انج ہو سکتا ہے کہ جڑا بندہ ایک باری مر جائے مٹی وچ میں نہ جاوے وہ کل قیامت والے دن زندہ ہوے گا انج ہو سکتا ہے. آپ نے فرمایا تیرے الفاظ نہیں لگتے 10 الفاظ کی دینے ایک کنے الفاظ آکھے نا ابو جہل بول کے آکھے تیرے یار محمد صلی اللہ علیہ وسلم نے آکھے نے تیرے یار نے آکھے نے. پپلی والا والے عشق دیکھو دل پھویں مندا کہ نہیں مندا رب سامنے ہوندہ نظر آندہ یا نہیں آندہ دل مندا یا نہیں مندا کہ بندہ مر کے دوبارہ زندہ ہوئے گا کہ نہیں ہوئے گا. لیکن اے یاد نال محبت بیکھو عشق بیکھو تے بول کے آکھ دینا کافران دے وچ جے میرے یار محمد صلی اللہ علیہ وسلم نے آکھیا ہے نا جعفر انہا ساچی آکھیا ہے میں ماننا نہ ساچی آکھے آئے کملی والے آقا دے کول گئے لو بھئی تقریر ختم دے آخری گل تے تواڈی سبحان اللہ میں نو دسنا ہے کہ تسی کس عشق دے نال بیٹھے سو کیڑے لگن دے نال تانوں سیدنا صدیق اکبر دی گل سن کے مزہ آیا ہے آخری سہرے تے آخری والی سبحان اللہ میں نو چاہی دی ہے. حضرات گرامی سیدنا صدیق اکبر ٹورے ٹورے سرکار دے کول سونیا میں سونیا تسی اللہ نے نبوت کیتا ہے میرے نبی نے فرمایا ہاں اللہ نے نبوت کیتا ہے. سونیا ایک گلہ کافر پہ آخر سرکار فرمایا سچیاں آخر دینے پہ میں کیا ہے سونیا جنہیں بھی نبی آئے سارے کوئی نہ کوئی موجودہ بکھایا ہے تو تسی بھی بکھا دے تسی بھی کوئی موجودہ بکھا دے وہ تو میں سونیا تو اڈا کے یار تو غلام بن جاؤں گا کلمہ پڑھ لماں گا. سیدنا صدیق کے بارے عرض کی جی قبلی والے تو سالہ نے نبوت کیتا ہے تسی آنکھ دے وحدہ لا شریک او میرا سچا خدا ہے جڑا نظری نہیں آندہ سونیا تسی آنکھ دے ہو آتن سو تیرا بہت جھوٹے خدا نے سونیا تسی آنکھ دے بندے نے مر کے دوبارہ زندہ ہونا ہے سونیا جے تسی نبی ہو میں نے یہ کوئی مجدہ بکھا دے وہ لو بھی پپلی والا والے ہو ایک کوئی جواب دے میں سیدنا صدیق اکبر میرے نبی دے قدمہ میں جھٹے گئے نہیں سوال کیتا میرے نبی نے جواب دیتا فرمایا صدیق اکبر تو یا آخنا ہے کوئی موجودہ بکھاؤ کوئی موجودہ بکھاؤ بس موجودہ تھوڑائی موجودہ تھوڑائی او جڑا ملک شام دا پادری ہے او دی گل تو سنونی ہے یا میں سنایا
آخنا موجدے دی گل ہویا موجدہ چھوڑا ہی اتھے تو کلا سیں دسو پادری دی گل تو سنانی ہے کہ میں سناوا سیدنا صدیق اکبر کو سمجھ آگے سونے تسی واقعی سچے نبی ہے تے کلمہ پڑھ کے سرکار دے قدمہ دے بیچ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق ماشاءاللہ ساڑھے سناخان مصطفیٰ جناب بھائی عمر نواز مدر صاحب آپ تشریف لے کے آئے آپ نے خوش آمدید کہنے موسٹ ویلکم رب دی طرفوں اللہ تعالیٰ آنا اپنی بارگاہ قبول فرمائے سرکار نے کوئی جواب دی طرح فرمایا چڑھ دوجے ملک ہی کرنے نے اور نال رویں گا تے آپ ہی ویکھدا رویں گا موجودہ چھوٹا ہے اور پادری دی گل تو سنانی ہے یا میں سناواں تو سیدنا صدیق اکبر نے گل سنی تے سرکار دے قدمہ دے وچ تے سونیا کلمہ پڑھا دے اپنا غلام بنا سیدنا صدیق اکبر نے کلمہ پڑھیا تے سرکار دی غلام بن کے انشاءاللہ شرط زندگی اتھوں ہی اگلی گل دا آغاز کریں گے وآخر دعوانا الحمدللہ